السلام علیکم، کیا حال ہے؟ امید ٹھیک ٹھاک ہو۔ میں نام محمد وسیم، دوسرے پہ یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ آج دی ویڈیو کا میں شروع تجربے براسا رہتا ہوں بنانا چاہتا ہوں۔ سبسکرائب کرن، لائک بھی کرن، گھنٹے دے نشان کو میں کلک کر دے آل تک کلک کر سو تاکہ ساری ویڈیو آنے تک پہنچ سکے ہر کاج تے اج جو میرا ماما شام دا ٹائم ہے ویڈیو ہونی سٹارٹ کرنا پہ سویر نہ گیا اسیں ختم ہوتے ختم من بھگتا اسیں تے اتھاں ایک بڑا بہت بڑا مولیا ہے پہ انہاں وچ شہادت ماما حسین دی پھر کی سی وہ سنا سی وہ تو ویڈیو ضرور دیکھیا سو تے ایڈو میرا ماما کبوتر دا کھوکھا کاٹ گیا کھڑے تو کوئی دیکھیا میں کبوتر تے آخری کبوترن وی آئی پی کبوترن ایڈو کبوترن کو پانی شانی لینا پائے تے اسے بنے دیکھو کبوتر کہڑے کہڑے رکھے پائے اگے کبوتر چنگے آن ہونڈے تھے ہوں کوئی نار مادی رکھی پائے کبوتر میرے زورن 3 کلے دی منزل دے ادھن اتھو چھوڑا تے ہڑ تے ونجن ولا والا نن اوتھوں کوئی لکھیا نہیں کبوتر کو اپنے ہتھاں دے نال جام کوثر پلے یارو آقا حسین رضی اللہ تعالی عنہ جس وقت نان مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دی قبر انور تے آ کے حاضری پیش کی تھی حاضری پیش کرن دے بعد ول آقا حسین سفر دی طرف روان دما ہوئے مکے دے وچ آ کے داخل ہوئے جس وقت مکے دے وچ آپ دی انٹری ہوئی صحابہ کرام نے بے مثال انہاں دا آ کے استقبال کیتا اور جس وقت صحابہ کرام نے عرض گزاری کی تھی آقا حسین اے دسو کہ تسا ہن اپنے حج دی خاطر تا آئے وے توجہ کرے سو آپ نے فرمایا کہ تسا حج دی خاطر تا آئے وے اگے حج تے آندے ہوے لیکن حج دے نال اپنا قربانیاں بھی گھن کے آندے ہوے لیکن این سال قربانیاں نہیں وے گھن کے آئے لگتا ایویں ہے سکو اپنی محبت دا موقع دیونا چاہندے وے اسا تواری بارگاہ دے وچ جانور پیش کرے سو قربانیاں تسا اپنے ہتھاں دے نال کرائے آقا حسین دے اکھاں دے وچوں نیر آ گئے آقا حسین نے فرمایا عباس میرے قریب آ ون ور آقا حسین نے فرمایا اے میرا جلخت جگر اکبر تو میرے قریب آ ون آقا حسین نے فرمایا اے امام حسن میرے قریب آ ون حسن مجتبی دا صاحبزادہ جناب حضرت امام قاسم میرے قریب آ ون جس وقت قریب آ گئے آقا حسین نے ارشاد فرمایا صحابہ اگے قربانیاں بیا ہوندیاں ہن او قربانیاں تھی ویاں ہن نہ وی ہوندا لیکن جڑا قربانیاں میں گن کے آیا قیامت تا آ سکتی ہے پر قربانیاں دا نہ ختم نہیں ہو سکتا آقا حسین رضی اللہ تعالی عنہ جنہوں نے اگال کی تھی صحابہ کرام نے عرض گزاری کی تھی آقا حسین خریت ہے آقا حسین نے خط کنڈا یزید دا آپ نے فرمایا کہ یزید نہیں میں آقا حسین کے سامنے صحابہ کرام نے فرمایا مکہ بڑے ادب دی جگہ ہے بڑے امن دی جگہ ہے اتھا کوئی بندہ کہ حملہ نہیں کر سکتا تسا سارے کلو رابو اتھا آکے اسا تواری بڑی خدمت کرے سو آقا حسین نے فرمایا چلو میں آکے توارے کلو اتھا رہائش پذیر کرے نا لیکن میں کو کوفے دا ذرا حال گھنن دے وہ کوفے دے وچوں ایک بیا بندہ آیا انہیں آکے خط پیش کیتا آقا حسین یزید انہیں پیات ہے لیکن ساکو تواری امامت دی ضرورت ہے جو سارے کلو تشریف فرما ہو ونجو مار گئے کبوترن کبوتر یکے بھی کہو ہیں جائیں برا گھرنا میں تھا واٹس ایپ دا نمبر دے جیسا انہاں کبوترن کو بیچنا ہے کبوتر دا فی پٹھا 700 روپیہ ایویں گال ہے ماما ہائے کھوکھا ہے پورا 150 کبوتر ہے جائیں گھرنا میں رابطہ کرے رتی چونجالے تے پیرا پموز لال خال سارے وچ بیٹھندا ہے خالی کبوتر دے مطلب کھوکھا سمجھی ودے ہو کھوکھا نال بس کھوکھا نال جائیں برا گھرنا میں واٹس ایپ والا نمبر دیکھ رہے ساں رابطہ کرائے ہر کبوتر ادھر آ گئی دے سیں ہاں ماما تے مائیں جو مسات بیا مولے ویندے پہ موٹر سائیکل لے کھان موٹر سائیکل ایک بیا کہندا پہ تے موٹر سائیکل وان کے کہندے تے وہ تو کوئی کہنا تے امید کرتا ہوں ویڈیو ساری پسند آسی اج دی ویڈیو کریں پہ اینڈ تے اللہ حافظ